سوڑیاں سڑیاں والنوں اپنے عشق دا پامبڑ نصیب فرما. جو کلام جو تمام جو رزق پیش کیتا گیا ہے الحمدللہ تو قبول تے منظور فرمایا ہے. اس قبولیت تے منظوریت دے جلوے دے صدقے حضوری دا جلوہ نصیب فرما. انہاں مہر برادران دی کاوش نو اپنے بارگاہ قبول کیتے ہی اس قبولیت دے صدقے انہاں دے ظاہر تے بھی خیر فرما دے, باطن تے بھی خیر فرما دے. یہ بچہ حرم کعبہ دی خدمت کردا ہے, اس خدمت دے صدقے اس جہان تو بھی پار کر دے, اگلے جہان تو بھی پار کر دے, فضل فرما دے, کرم نوازیاں دے جلوے عطا فرما, دل دی دنیا آباد فرما دے, اپنے کرم دے رحم دے جلوے اس دل نو اس طرح عطا کر. آنکھ بند کر دے جب یہ تیرے مصطفیٰ دا دیدار مل جاوے. بے اولادہ نو اولاد دے, بے زرہ نو زر دے, بے مالا نو مال عطا فرما. اپنے فضل تے کرم دے جلوے دے صدقے زبان ذاکر کر دے, مجسمے نو ہدایت عطا فرما. میری پہچان ختم ہو جائے, تیری پہچان میری پہچان بن جائے. یا میرے اللہ کرم فرما. کدو ویلا آوے گا میں بھی کعبۃ اللہ دا دیدار کراں گا, کدو ویلا آوے گا میں بھی لبیک اللہم لبیک کر دیا ہویا سینے کعبہ دے وچ داخل ہونے آیا, نالے کعبہ دا دیدار کراں گا, نالے اپنے بخت دی سلامی پیش کراں گا کہ میں جیے کندے تے فضل فرمایا ہی. پھر کرم فرمائی, حجر اسود دا بوسہ لین دی توفیق عطا فرمائی. مقام ابراہیم تو ابراہیم تے ابراہیم دی آل نو یاد کرن دی توفیق عطا فرما. حتیم دے تھلے آ کے تیرے سونے نو یاد کراں, رکن یمانی تے آ کے اس دراڑ نو یاد کر دیا ہویا, تیرے علی دے نعرے لادا ہویا. میں مکہ تو روانہ ہو کے مدینہ دا سفر کراں, ربا کدو علم آوے گا میں پلیت مدینے جا کے پاک ہو جاواں گا. کدو ویلا آوے گا جدو باب السلام چ میرے جیا پلیت داخل ہوے گا. پھر فضل فرمائی, تیرا مصطفیٰ تے شافع امت ہے, تیرا مصطفیٰ تے غریباں دی لاج رکھدا ہے. ساڈے جے گناہگاراں تے سیاکاراں دی اس دن گندگی آئے نہ ہوے. کدی میں منبر رسول ویکھاں تے کدی ریاض الجنہ دا دیدار کردیا ہویا سنہری جالیاں تے نظر پوے تے میں آکھا یا اللہ یا رسول اللہ میں حاضر ہو گیا, مینوں شرمندگی بڑی ہے, میں تہاڈی امت جو کہ اتنے گناہ کیتے نے. محمد ہون دا واسطہ, مصطفیٰ ہون دا واسطہ مینوں رب کو معافی دے دیو. یا میرے اللہ, یا رحیم اللہ, یا کریم اللہ, تینوں تیرے رب ہون دا واسطے تو ستار العیوب ہے, تو غفار الذنوب ہے. آج دل تو گندگی دی محل لا چھڑ, آج اکھاں نو صاف کر دے, حیا نصیب فرما. ہر دی جائی دی عزت سلامت رکھی, ہر دی جائی دا نیک سبب عطا فرمائی. پتر غیرت شرم تے حیات زندگی گزارن ربو آنکھ نہ دے. جیڑا جرم دی طرف لے کے جاوے او ہدایت دا رستہ عطا فرما. جیڑا پاک مدینے والے دے در دا دیدار عطا کر دے, کرم کر دے, رحم کر دے. نا ربا میں انج نہیں مرنا جی میں سارے مر گئے, جی میں سارے قبراں چ چلے گئے, مر گئے مردود, نہ فاتحہ نہ درود. ربا فضل فرما. جدو وقت نزا آوے تیرے تے کلمہ پڑھ دیا آوے, جدو قبر چ داخل ہوما کفن نو روشنیاں بخشن واسطے, قبر نو عزتاں بخشن واسطے, اس میخانے نو مستقبی خوشبوآں ونڈن واسطے. فرشتے میرے کو پوچھن ماں کنت تقول فی حق حاضر رجل, تے میں اودیاں زلفاں ویکھ کے آکھاں اے اوہی نا جڑا میرا غم خاری, اے اوہی نا جڑا امت دا غم خاری, اے اوہی ہے جڑا غریباں دا داد رسے, جڑا مسکیناں تے یتیماں دے سر تے ہاتھ رکھدا ہے. ربا فضل فرما. میں اس وقت آکھاں الصلاۃ والسلام علیک یا سیدی و یا سندی یا رسول اللہ. ربا فضل فرمائی. جب حشر دا ویلا ہوئے میرے تے فضل فرمائی, جدو بطول آوے میں سر جھکا لواں تے ربا میں سنیا ہے جڑا اس دنیا چو دے دیدار دا طالب نہیں وہ اگلے جہان چ بھی دے دیدار دا طالب نہیں ہو سکتا. لوگی قیامت نو حساب و کتاب سمجھتے نے. اس تو بڑی قیامت کی ہو سکتی ہے جتھے سونا سامنے آ جائے, جتھے دل پر اپنا دیدار کروا دے وے. ربا فضل فرمائی, کرم فرمائی. میں اس نے میرے گناہ میرے سامنے نہ آ جان, میری پلیتیاں میرے سامنے
سامنے نہ آ جان سونے نو ویکھ کے سونے نو ویکھدا چلا جاواں ایک اکھ 1.25 لاکھ دی بلیا سارا یار تولا تے کی بنسی فضل فرما جتنے حاضرین نے میں نہیں جاندا تو تے جاندا ہے نا مینوں نہیں پتا تو تے ستار العیوب ہے تو غفار الذنوب ہے تو ان اللہ علی کل شیء قدیر ہے تو علیم بذات الصدور ہے تو یفعلون ما یرید سیدھا رکھنا لے یا میرے اللہ اج ہے پالو نہ ویکھ مصطفیٰ دیا نگاہاں دے صدقے معاف فرما دے یا میرے کریم اللہ یا میرے رحیم اللہ یا میرے ستار اللہ یا غفار اللہ کرم کر دے آج ہے پانو نہ ویخ مصطفیٰ دے قدمہ دے صدقے معافیاں نصیب فرما دے جتنے حاضرین نے جنہ کول بیٹا نہیں بیٹے دی دولت نہ مالا مال فرما جنہ کول بیٹیاں نہیں بیٹیاں دی رحمت نہ مالا مال فرما ربا جڑا اپنیاں خوشیاں دے جستجو کر دینے پاک مصطفیٰ دیاں خوشیاں دے صدقے انہوں نے خوشیاں عطا فرما ربا جنہ دی زندگی چھ غم نے غم حسین دے صدقے ساریاں دے غم دور فرما دے ربا کوئی دنیا دا غم لے کے بیٹھا ہے تو کوئی دنیا دیا خوشیاں لے کے بیٹھا ہے میرا غم تے مصطفیٰ دا ہجر ہے میری خوشی تے او دا دیدار ہے ربا ان آنکھاں نو یار دے وسط تو محروم نہ کر ربا اے دل جو دیتا ہی تے محبوب دے ہجر چے نو تڑپڑ دی دولت بھی دیتیا اس ہجر نو وسط تبدیل فرما دے اس نہ سکیاں سڑیاں واللہ نو ماہی دا دیدار کروا دے ربا نہ پتنا دی خیر کیویں ہو سکتی ہے جنہ پتنا دے والی سر تے نہ ہوڑ اور نہ فصلہ دیا قیمتاں کوئی کیویں پا سکتا ہے جنہ فصلہ دا والی وارث کوئی نہ ہوئے ربا شام لاٹا دے ہر کوئی قبضہ کر رہندا ہے پر میرے دل دے ورق ورق دے محمد دا عشق لکھے ربا جتنے حاضرین نے سب مصطفیٰ دا سچا عاشق بنا دے ربا اس طالب نو اپنے مطلوب نہ ملا دے اس ساجد نو اپنی ذات نہ ملا دے تو پالن ہارے تو رب العالمین ہے کرم کرنا انہیں سکیاں سڑیاں واللہ نو عشق دا پامبڑ عطا کر دے ربا یہ جسم کسے کم دا نہیں یہ ہاتھ کسے کم دا نہیں یہ قدم کسے کم دے نہیں ربا میں گندہ تے پلیتا کوئی ایسا عیب نہیں جیڑا میں نہیں کیتا حسین دے اس سر دا واسطے ہی جیڑا نیزے دی نوکتے تے چڑھ گیا پر اپنے نانے دا کلمہ نہیں پلیا او قرآن نہیں پلیا ربا اس حسین دی تلاوت دا واسطے ہی اس بستی دے ہر بچے نو قرآن دا نور نصیب فرما کرم کر دے سوالی آگئے نا گندے آگئے نے نا پلید تیرے داتے منگڑ آگئے نے ربا اسی کسے دنیا دار کو منگڑ نہیں آئے تیرے تو سخی کیڑا ہے تینوں سخیاں دے سخی مصطفیٰ کو واسطہ پانے ہاں اسی ظلم والیاں دے بھی نالاں تے مظلوماں دے بھی نالاں نانا ربا جیڑی ایٹ مسجد دے نا دے ہو جاوے انہوں کوئی دنیا دار خرید نہیں سکدا سانو بھی ماہی دا کر دے زبان تے بڑھا دیئے اسی لا الہ الا اللہ محمد رسول اللہ دے مانیاں ربا اس کلمے نو زبان تو دل تے جاری فرما دے تو لا کراں دنیا دور ہو جاوے اللہ کراں تیرا مکھڑا نظر آ جاوے جدو محمد دا نام لواں تو واللیل دی ظلف آلا اپنا دیدار کروا دے او رسول ہے او شان آلہ ہے تیرا مصطفیٰ ربا اس مصطفیٰ کی صدقے آج اس گندے تے مہربانیاں کر دے در در دے میں دکے کھاتے آملیا در تیرا تو دکے تے کدوال جاواں اور کوئی نہیں پاسا میرا کوئی بولی کوئی دادی میں اکھلوٹ کتورا در تیرے تے آیا سائیاں ان پاک کرم دا ٹوڑا عدل کرے تے تھر تھر کمڑ اچیاں شانہ والے اوہ غزل کرے تے بخشے جاون میں اگر گئے مقالے رب اس بستی تو جتنے چلے گئے نے سب دنیا روحان مصطفیٰ دا دیدار نصیب فرما جسمت خیر کر دے اس قبرستان جتنے مدفون نے سب نو
عذاب دور کر کے مصطفیٰ دی رحمت نال ہمکنار کر دے ربا 1,24,000 انبیاء صحابہ کرام اہل بیت اطہار خصوص بالخصوص میرے مرشد میرے سادہ تاج حضور عبد القادر جیلانی حضور باؤ سلطان سیدی فضل حسین شاہ بادشاہ سیدی بشارت حسین شاہ بادشاہ اماں جی حضور دیگر عاشق صادق سالک اس دنیا فانی تو جتنے کوچ کر گئے نے سب دیاں قبران و نور دا وہ منبع بنا دے تو سب دے درجات نو اپنے فضل دے صدقے بلند فرما دے کرم کر دے خدایا بحق بنی فاطمہ خدایا بحق بنی فاطمہ کہ پر کول ایمہ کنی خاتمہ اگر دعوتن رد کنی ور قبول منو دست و دامان آل رسول منو دست و دامان آل رسول وصلی تعالی علی رسول خیر خلقہ ہی نور عرش ہی وزینت فرش سیدنا محمد صلی اللہ علیہ وسلم